أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخزعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا. اللهم طهر قلبي من النفاق اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم اجعلني شكورا واجعلني صبورا وفي أعين الناس كبيرا. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر غاص غابادا میں اہل بیت دا نوکر میں نوکر غاص غابادا. اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر غاص غابادا. اے جنتی لوگ نے سارے
عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ویر سام اہل ایمان دا اے جنتی لوگنے سارے عقیدہ غر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر غاص غابادا میں اہل بیت دا نوکر تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے جڑا رب العالمین ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال غریب نوازے بگڑیاں بنانے والا اولاداں دی تقسیم کرنے والا ہے اس تو بعد لکھاں نہیں بلکہ کروڑاں کھرباں درود و سلام پیغمبر زمان فخر الزمان امام المجاہدین خاتم النبیین جگاں دے پیر شیمہ دے ویر بدر منیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون حضرات اللہ سبحانہ و تعالی دا ساڈے تے بڑائی فضل ہے بڑائی کرم ہے جس رب العالمین نے سانو سارے نو الحمدللہ انسان بنایا حضرات اللہ تبارک و تعالی دا ساڈے تے بڑائی فضل ہے بڑائی کرم ہے جس رب العالمین نے سانو سارے نو الحمدللہ انسان بنایا اور انسان بنا کے مسلمان بنایا اور مسلمان بنا کے مکی مدنی سرکار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی تو غلام بنایا اللہ تعالیٰ دے ساڈے تے جننے بھی فضل نے جننے بھی کرم نے اگر اسی اللہ تبارک و تعالیٰ دی ایک ایک نعمت دا حق ادا کرنا چاہیے ساڈی زندگی تے مک سکدی ہے مگر اسی اللہ دی ایک بھی نعمت دا بولو حق ادا کر سکدے نہیں کر سکدے آئیے حضرات سانو سارے نو دعا ایہو کرنی چاہیے کہ اللہ سبحانہ و تعالی سانو سارے نو اپنا شکر گزار بندہ بنا لے حضرات اج دے عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک گھرانے دا ذکر خیر کرنا چاہنا اور بیان کرانگا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے نواسے حسن حسین دے نال کتنا پیار سی اور کیسا پیار سی اور اہل بیت دے اندر کون کون شامل ہے توجہ کرنا غور کرنا سب تو پہلا اہل بیت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں شامل نے اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خاص کر اہل بیت دے اندر حضرت حسن دا نام لیا ہے حضرت حسین دا نام لیا ہے حضرت علی دا نام لیا ہے اور فرمایا میری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا وہ بھی اہل بیت دے اندر شامل ہے فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن
تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ وأطعنا اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا سونیا محبوبہ میں رب نے تواڈے گھر وچوں گندگی نو ختم کر چھڈیا ہے۔ میں رب پاک واں، میں رب پاک پاکی نو پسند کرنا۔ سب تو پہلا اہل بیت دے اندر نبی پاک دیاں بیویاں شامل نے، اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خاص کر اہل بیت دے اندر حضرت حسن دا نام لیا ہے، حضرت حسین دا نام لیا ہے، حضرت علی دا نام لیا ہے۔ وہ فرمایا میری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا وہ بھی اہل بیت دے اندر شامل ہے۔ آئیے حضرات توجہ کرنا، غور کرنا، دلی دعائیں جو کچھ میں بیان کراں اللہ سبحانہ و تعالی میرے سمیت سانو سارے نو پوری زندگی اودے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ سبحانہ و تعالی مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، زینت کعبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم آقا دا نام آئے، درود پاک پڑھنا ہے، ذوق نال پڑھنا ہے، شوق نال پڑھنا ہے، ادب نال پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے، بلند آواز نال پڑھنا ہے، ثواب دی نیت نال پڑھنا ہے۔ حدیث پاک سن لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، حضرت ابی فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حاضر ہویا، میں عرض کیتی محبوب جی میرا دل پیا کردا ہے میں تواڈی ذات پاک تے درود پاک وی پڑھاں تے اللہ کولوں اپنے واسطے دعاواں وی کراں۔ حضرت ابی فرماندے نے محبوب جی میں 4 حصیاں دے اندر ٹائم تقسیم کیتا ہے، ایک حصہ میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا تے 3 حصے رب کولوں اپنے واسطے دعاواں کراں گا۔ نبی پاک فرماندے نے یار ابی مرضی تیری ہے لیکن درود پاک زیادہ پڑھیا کر تیرا فائدہ ہوئے گا۔ حضرت ابی فرماندے نے محبوب جی پھر ادود کر لینے 2 حصے میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا تے 2 حصے رب کولوں اپنے واسطے دعاواں کراں گا۔ نبی پاک مسکرائے، آقا فرماندے نے یار ابی مرضی تیری ہے لیکن درود پاک زیادہ کر لے تیرا فائدہ ہوئے گا۔ حضرت ابی فرماندے نے محبوب جی پھر 3 حصے میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا، ایک حصہ رب کولوں اپنے واسطے دعاواں کراں گا۔ نبی پاک مسکرائے، آقا فرماندے نے یار ابی مرضی تیری ہے لیکن درود پاک زیادہ کر لے تیرا فائدہ ہوئے گا۔ حضرت ابی فرماندے نے محبوب جی 100 حسرسا سرے تے گنڈ، محبوب جی پھر رولا ہی مکا دینے جیڑا وقت ملے گا میں تواڈی ذات پاک تے درود پاک ہی پڑھدا جاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر اگلے لفظ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابی دی کمر تے انج محبت دے نال ہاتھ ماریا، آقا فرماندے نے ابی سن لے اگر تو انج میری ذات پاک تے درود پاک پڑھدا رہے گا اللہ تعالی تینوں بن مانگے عطا فرمائی جائے گا۔ اس واسطے حضرات محترم آقا دا نام ہے، درود پاک پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، ادب نال پڑھنا ہے، ذوق نال پڑھنا ہے، شوق نال پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے، بلند آواز نال پڑھنا ہے تے ثواب دی نیت نال پڑھنا ہے۔ جس نبی دا نام میری زبان تے آندا پیا اے وہابیاں دا بھی نبی ہے، دیوبندیاں دا بھی نبی ہے، بریلویاں دا بھی نبی ہے، بلکہ انج کواں سارے جگ دا نبی ہے، عرشاں والے رب دا نبی ہے۔ کون؟ جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنا موضوع شروع کرا حدیث پاک سنیا جی صحیح مسلم تے اندر روایت موجود ہے سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی نے آپ فرماندے نے جدوں میرے محبوب تے ایت کریمہ نازل ہوئی جنوں ایت مبالغہ کیا جاندا ہے اللہ دا قرآن سورۃ آل عمران 61 نمبر آیت فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ اے میرے محبوب جی انہاں کافرانو کہہ دو جنہاں تواڈے نال مبالغے دا چیلنج کیتا ہے کہ آ جاؤ اپنیاں اولاداں نو لے آؤ اپنے بیوی بچیاں نو لے آؤ آ جاؤ فرمایا دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیاً و فاطمہ و حسناً و حسیناً نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے سارے گھر والوں نو آواز ماری ہے علی تسی بھی آ جاؤ حسن تسی بھی آ جاؤ حسین تسی بھی آ جاؤ میری بیٹی فاطمہ میرے دل دا چین فاطمہ میری بیٹی فاطمہ تسی بھی آ جاؤ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے سارے گھر والوں آواز ماری ہے تے نبی پاک نے دعا کیتی ہے اللہم ہاؤلائی اہلی اللہ تو گواہ ہو جا اہل بیت اندر حسن بھی شامل ہے اللہ تو گواہ ہو جا اہل بیت اندر حسین بھی شامل ہے اللہ تو گواہ ہو جا اہل بیت اندر حضرت علی بھی شامل ہے اللہ تو گواہ ہو جا میری بیٹی فاطمہ میرے دل دا چین فاطمہ میری بیٹی فاطمہ بھی اہل بیت اندر شامل ہے اگلی حدیث سے پاک سماعت فرمان دیا جانا صحیح مسلم دے اندر روایت موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت زید رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں حضرت زید فرمان دے نے میرے کولو کسی نے سوال کیتا ہے اے زید جی سانو دسو نا اہل بیت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں اہل بیت اندر شامل کہ نہیں شامل حضرت زید فرماندے نے اور سوال کرنے والے سن لے تینوں پتا ہونا چاہیے اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں شامل ہیں سوال کرنے والا سوال کرتا ہے زید جی سانو دسو نا اہل بیت اندر اور کون شامل ہیں حضرت زید فرماندے نے چار خاندان دے لوگ اہل بیت اندر شامل ہیں انہاں دے اوتے صدقہ حرام ہے انہاں دے اوتے صدقہ حرام ہے نمبر 1 آل علی یعنی حضرت علی دی آل اولاد اہل بیت اندر شامل ہیں نمبر 2 آل عقیل رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت اندر شامل ہیں آل جعفر رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت اندر شامل ہے آل عباس رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت اندر شامل ہے مسلمانوں نبی پاک دے غلاموں مننا پائے گا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر وہ بندہ پکا سچا مسلمان نہیں ہے جدے سینے دے اندر نبی پاک دے گھرانے دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر وہ بندہ پکا سچا مسلمان نہیں ہے اگلے الفاظ غور کر دیا جانا بڑی محبت دینا سماعت فرمم دے جانا اگر میں خاندان دے حساب نال ویکھاں اللہ دی قسم ہے سب نال والا حسن تے حسین نظر آندے نے حضرات کون حسن تے حسین کیوں نہ نظر آن اگر میں حسب و نسب دے نال
ویکھاں سب نالوں آلہ حسن تے حسین نظر آندے نے، اگر میں شام دے لحاظ نال ویکھاں سب نالوں آلہ حسن تے حسین نظر آندے نے۔ حضرات کیوں نہ نظر آؤں، اے حسن تے حسین اونے جنہ دے ابو دا نام علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ، کون حسن تے حسین جنہ دی امی دا نام فاطمہ بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات کون حسن تے حسین جنہ دے چچا دا نام جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ، کون حسن تے حسین جنہ دی پھپو دا نام ام ہانی بنت ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ، کون حسن تے حسین جنہ دے مامو دا نام قاسم بن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات کون حسن تے حسین جنہ دی خالہ دا نام ایک دا نام رقیہ ہے، ایک دا نام کلثوم ہے، ایک دا نام زینب ہے۔ حضرات کون حسن تے حسین جنہ دی نانی دا نام خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، کل مک دی مکا دیا، کون حسن تے حسین جنہ دے نانے دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مننا پائے گا نبی پاک بھی اللہ، نبی پاک دا گرانہ بھی اللہ، محبت دا ترانہ بولا بات کے ٹورا کہ مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، گل مقدرہ دی کی سناوا آکھے غلیمہ میں واری جاواں، آکھے غلیمہ میں واری جاواں، سونا مکھڑا سونا مکھڑا سونی چالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے۔ رائے ویلڈ دے رہن والے مرکز سبحان دے اندر ہونے والے سونے نبی دیا سونی امتیاں تڑپ جائیں، نبی پاک دے صحاب دا ذکر خیر سن کے محبت دلا سبحان اللہ کہہ دینا، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں آقا دا ساتھ ہے، ملیا جنانوں مدنی دا ساتھ ہے، ستے اج بھی سونے دے نالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، آؤ مل کے نعت پڑھیے شان بختان دے اچے کریے، شان بختان دے اچے کریے، جیدہ مدح خان ذوالجلال ساری دنیا چوں بے مثالے، مائی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے۔ حضرات محترم مننا پے گا جدے سینے دے اندر نبی پاک دے گرانے دا پیار نہیں ہے، حقیقی معنی دے اندر او بندہ پکا سچا مسلمان نہیں ہے۔ بڑی محبت دینا سمات فرمان دے جانا، پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ دی جدو رخصتی ہوئی ہے، علی پاک دے گھر چلیاں گئیاں نے، نبی پاک نو مکہ
مکہ چھڈیا تیجا سال تین ہجری رمضان دا مہینہ 15 رمضان نو نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نو اللہ رب العالمین نے پہلا بیٹا عطا کر دیتا سبحان اللہ۔ مسند احمد دی اندر روایت موجود ہے حضرت علی فرماندے نے جدوں اللہ رب العالمین نے مینوں پہلا بیٹا عطا کیتا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر پیغام پہنچایا، نبی پاک میرے گھر تشریف لے کے آئے، نبی پاک فرماندے نے علی جی دکھاؤ نا کیڑا اللہ نے لال عطا کیتا ہے؟ نبی پاک دی بیٹی فاطمہ فرماندیاں نے ابو جی تانوں مبارکہ ہوون اللہ رب العالمین نے چن ورگا بیٹا عطا کر دیتا سبحان اللہ۔ تے نبی پاک فرماندے نے علی کتھے آ؟ علی نو بلایا جائے، حضرت علی آئے، نبی پاک فرماندے نے علی جی میرے نواسے دا نام کی رکھے ہیں؟ اپنے بیٹے دا نام کی رکھے ہیں؟ حضرت علی فرماندے نے محبوب جی میں اپنے بیٹے دا نام حرب رکھے ہیں۔ نبی پاک فرماندے نے علی جی اے نام نہیں رکھنا، اے نام نہیں رکھنا، جیڑا نام میں دساں گا او نام رکھنا ہے۔ حضرت علی فرماندے نے محبوب جی حکم ہوئے جیڑا نام تانوں چنگا لگدا ہے او نام رکھ لو۔ نبی پاک فرماندے علی جی میں اپنے نواسے دا نام حسن رکھ دیتا ہے سبحان اللہ۔ پھر اگلی حدیث پاک سماعت فرمان دیا جانا، پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نو اللہ رب العالمین نے دوسرا بیٹا عطا کر دیتا سبحان اللہ۔ اس بیٹے دا نام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسین رکھ دیتا۔ پہلے نواسے دا نام حسن رکھیا، دوسرے نواسے دا نام حسین رکھ دیتا سبحان اللہ۔ اگلی بات پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نو اللہ رب العالمین نے تیسرا بیٹا عطا کر دیتا۔ وہ بیٹا بچپن دے اندر ہی فوت ہو گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ دیاں مرضیاں، اللہ دیاں مرضیاں، اولاداں دین دے قادر بھی کون ہے؟ بولو اللہ قادر ہے۔ اولاداں دی تقسیم کرنے والا بھی اللہ، اولاداں دین والا بھی اللہ، اولاداں لین والا بھی اللہ۔ محبت دا ترانہ بولا بات کے ٹورا مسلمان دا کم نہیں نام منے، جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نام منے، جے قرآن حدیث بیان ہو جائے۔ دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر مسلمان ہو جائے؟ دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر مسلمان ہو جائے؟ کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے؟ کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے؟ اسے پاسے دی ہمیشہ ہی جت ہوندی جس پاسے دے وال رحمان ہو جائے، اسے پاسے دی ہمیشہ ہی جت ہوندی جس پاسے دے وال رحمان ہو جائے۔ نبی محمد نے بگڑی سوار سکدا، پھر جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا، نبی لیکھ وچ میک نہیں مار سکیا، دوجا تیجا پھر کس طرح کر پار لے گا؟ 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا، شاہ جلانی پھر کس طرح کر پار لے گا؟ 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا، شاہ جلانی پھر کس طرح کر پار لے گا؟ معین الدین چشتی ڈبی ہوئی کشتی، دسو کسے طرح کر پار لے گا؟ معین الدین چشتی ڈبی ہوئی کشتی، دسو کسے طرح کر پار لے گا؟ جے کوئی گندے عقیدے دی نہیں اتے مشرک شرک دی کمد سوار لے گا، پھر موحد توحید دا علم پھڑ گے، پھر موحد توحید دا علم پھڑ گے، ہے اس نو مس مار سکدا؟ جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا۔
سکدا بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں پالا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں اس بہار دیاں پالا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کرنا ہے اتا مرضیاں مالک مختار دیاں اتا مرضیاں مالک مختار دیاں تیری صفت تے مالکہ مکنی نہیں ربانی اپنی گل مکا دیندہ مننا پے گا اولادہ دی تقسیم کرنے والا بھی اللہ اولادہ دین والا بھی اللہ اولادہ واپس لین والا بھی اللہ مننا پے گا جدے سینے دے اندر نبی پاک دے گرانے دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر وہ بندہ پکا سچا مسلمان نہیں ہے میں عرض کر رہا سانگ نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین نے تیسرا بیٹا عطا کر دیتا اس بیٹے دا نام محسن رکھیا ہے وہ بیٹا بچپن دے اندر ہی فوت ہو گیا انا للہ و انا الیہ راجعون اللہ دیاں مرضیاں حضرات محترم اگر میں انج کہاں ان دے اندر کوئی مغالطہ نہیں کوئی شک نہیں اے حسن تے حسین اونے جنہ دا نام نہ نبی پاک نے رکھے ہیں نہ علی پاک نے رکھے ہیں نہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نے رکھے ہیں بلکہ حسن تے حسین اونے جنہ دا نام عرشاں والے رب نے اپنی مرضی دے نال آپ رکھے ہیں اے دی دلیل اللہ دا قرآن فرمایا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحا کیوں میرا محبوب اپنی مرضی نال بول دا ہی نہیں او دو بول دینے جدو اللہ بولن دینے محبت دا ترانہ بولاں محبت دا ترانہ بولاں بڑی محبت دینا سمات فرمان دے جانا کہ جدو بولیا خدایوں دو نبی بولیا جدو بولیا خدایوں دو نبی بولیا ایک لفظ بھی اپنی مرضی نال کدی نہیں بولیا مننا پے گا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے نبی پاک دے گرانے دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر وہ بندہ پکا سچا مسلمان نہیں ہے اگلی حدیث پاک سمات فرمان دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نواسے حسن تے حسین دی شان سمات فرمان دے جانا جدو حسن تے حسین پیدا ہوئے نے حدیث پاک جدو حسن تے حسین پیدا ہوئے نے سب تو پہلا حسن تے حسین دے پیٹ دے اندر جیری خوراک گئی ہے میری سرکار دا لوہاب سبحان اللہ حضرات محترم حدیث پاک جدو حسن تے حسین پیدا ہوئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے حسن تے حسین نو گھڑتی بھی آپ ہی دیتی ہے اگلی حدیث پاک سمات فرمان دیا جانا جامعہ ترمذی اندر روایت موجود ہے اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ اما جی عائشہ فرماندیاں نے جدو حسن تے حسین پیدا ہوئے نے اما جی عائشہ فرماندیاں نے جدو حسن تے حسین پیدا ہوئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دوواں دا عقیقہ وی آپ ہی کیتا سبحان اللہ نبی پاک نے انہاں دوواں دا عقیقہ وی آپ ہی کیتا اگلی حدیث پاک سمات فرمان دیا جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے نواسے حسن تے حسین دے نال بڑا پیار جامعہ ترمذی اندر روایت موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے حضرت اسامہ بن زید فرمان دینے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حاضر ہویا منو کتے شہدیاں لونا سن نبی پاک
باہر تشریف لے کے آئے تے نبی پاک نے یمنی چادر لئیے، یمنی چادر لئیے تے چادر دے نیچے حسن تے حسین چھپایا، سبحان اللہ۔ اور اسامہ بن زید فرماندے نے میرے کو ریان آ گیا، میں کہا محبوب جی اے کیڑی چیز اٹھائی جے، اے کیڑی چیز اٹھائی جے؟ تے نبی پاک فرماندے نے میرے بیلیا میں کوئی چیز نہیں اٹھائی، میں اپنی محبت دے نال حسن تے حسین اٹھایا، سبحان اللہ۔ تے نبی پاک فرماندے نے اللہ سونیا تو ویکھ لے ممی حسن تے حسین نال پیار کرنا وا تے تم ہی انہاں دے نال پیار کر۔ اگلی حدیث پاک سماعت فرمان دیا جانا، گپ نہیں سنا رہا، حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، میری سرکار خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے نبی پاک دے نواسے حسن تے حسین دونوں بھائی کہندے نے اج نانا جان دے پیچھے جمعہ پڑھنا ہے، اج نانا جان دے پیچھے جمعہ پڑھنا ہے۔ نبی پاک دے نواسے حضرت علی دے لخت جگر، نبی پاک دی بیٹی فاطمہ دے بیٹے حسن تے حسین دونوں بھائیاں نے لال جبے پائے نے، عربی لباس پہنے ہیں، کہندے نے اج نانا جان دے پیچھے جمعہ پڑھنا ہے۔ نبی پاک خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے دونوں بھائی آ رہے نے، حسن تے حسین آ رہے نے، دونوں بھائی گر گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے نواسے حسن تے حسین دی تکلیف برداشت نہ ہوئی۔ مسلمانوں نبی پاک دے غلاموں توجہ دینا، سماعت فرمان دے جانا، نبی پاک نے خطبہ جمعہ روک دیتا، میری سرکار ممبر تو اترے، اپنے نواسے حسن تے حسین نو پکڑیا، ممبر تے کول بٹھایا، دوبارہ خطبہ جمعہ ارشاد فرمانا شروع کر دیتا، مننا پے گا نبی پاک وی اللہ، نبی پاک دا گھرانہ وی اللہ۔ اگلی حدیث پاک سماعت فرمان دیا جانا، نبی پاک فرماندے نے حسن تے حسین میرے دو پھول نے، نبی پاک فرماندے نے حسن تے حسین میرے دو پھول نے، جدوں مینوں خوشبوواں دی لوڑ ہوندی ہے میں حسن تے حسین نو سینے لا لینا وا تے سنگ لینا وا۔ اگلی حدیث پاک سماعت فرمان دیا جانا، کمال دی روایت آ گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے حسن تے حسین دونوں بھائی کہندے نے اج نانے جان نو پہلے میں ملنا ہے، حضرت حسن کہندے نے میں ملنا ہے، حسین کہندے نے میں ملنا ہے۔ نبی پاک نو پتہ چلیا اے جی کی معاملہ ہے، اے جی حضرت حسن کہندے نے میں ملنا ہے، حسین کہندے نے میں ملنا ہے۔ نبی پاک فرماندے نے دونوں بھائی کشتی کر لاؤ، جڑا جت جائے گا پہلے نانے نو ملے گا، سبحان اللہ۔ یار نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے نواسیاں نو ٹریننگ دے رہے نے، سبحان اللہ۔ ان دونوں بھائیاں دی ٹریننگ دو رہی ہے، کول اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ اماں جی عائشہ کھڑیاں نے۔ اگلی روایت حضرت علی بھی کھڑے نے، نبی پاک فرماندے نے دونوں بھائی کشتی کر لاؤ، جڑا جت جائے گا پہلے نانے نو ملے گا، سبحان اللہ۔ ہن دونوں بھائیاں دی کشتی ہون لگی ہے، نبی پاک فرماندے نے ائی حسن خذ حسن، حسن حسین نو پکڑ لے، انج کر لے انج کر لے۔ تے کول اماں جی عائشہ کھڑیاں نے، اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی لگتا ہے تانوں حسن نال پیار ہے، حسین نال پیار کوئی نہیں، لگتا ہے محبوب جی تانوں حسن نال پیار ہے، حسین نال پیار کوئی نہیں۔ تے نبی پاک نے کی فرمایا، آقا فرماندے نے عائشہ چپ کر، تینوں پتہ ہونا چاہیے حسن نو میں کہہ رہا ہاں حسین نو پکڑ لے، تے حسین نو جبریل کہہ رہا ہے، سبحان اللہ۔ حسین نو جبریل کہہ رہا ہے کہ حسین نو پکڑ لے، سبحان اللہ۔ حضرات محترم مننا پے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے نواسے حسن تے حسین دے نال بڑا پیار، نبی پاک نو اہل بیت دے نال بڑیاں محبتاں، مننا پے گا۔ اللہ دا قرآن دعائیاں دے رہا ہے، فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیت
تنا فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبه مرض وقل قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات محترم مننا پے گا نبی پاک بھی اللہ، نبی پاک دے گھرانے بھی اللہ، سبحان اللہ۔ اگلی حدیث سے پاک سمات فرمم دیا جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ہے، نبی پاک نماز پڑھ کے باہر نکلے تے نبی پاک نے اپنے کندھیاں تے حضرت حسن نو بٹھایا، سبحان اللہ۔ تے نبی پاک جا رہے نے، نبی پاک جا رہے نے تے راستے دے اندر ایک آدمی ملیا، کدی نبی پاک ول ویندا ہے کدی حضرت حسن ول ویندا ہے تے نبی پاک فرماندے نے جی کی ویندا پیا ہے؟ کہندا محبوب جی میں ویکھ رہا تانوں تے اللہ رب العالمین نے انیاں شاناں عطا فرمائیاں نے تے تسی اپنی مہر نبوت تے ایک بچے نو بٹھایا، کہنے لگا کیسی سواری ہے؟ نبی پاک فرماندے نے میرے بیلیا غلطی کھا بیٹھا ہے، غلطی کھا بیٹھا ہے، تینوں پتہ ہونا چاہیے سواری بھی اللہ ہے، سوار بھی اللہ ہے، سواری بھی اللہ ہے، سوار بھی اللہ ہے۔ تائیں تے اللہ دا قرآن اہل بیت دے متعلق دعائیاں دے رہے ہیں، یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اگلی حدیث سے پاک سمات فرمام دیا جانا، حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نواسے حسن تے حسین، سبحان اللہ۔ ایک مرتبہ نبی پاک نماز پہ پڑھ دینے، نماز پہ پڑھ دینے تے نبی پاک دے نواسے حسن تے حسین نبی پاک دے کندھیاں تے سوار ہو گئے تے نبی پاک اٹھے نہیں۔ حضرات محترم نبی پاک نے سجدہ لمبا کر دیتا، سجدہ لمبا کر دیتا، سبحان اللہ سبحان اللہ۔ اگلی حدیث سے پاک سمات فرمام دیا جانا، حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نواسے حسن تے حسین، سبحان اللہ۔ نبی پاک نو اپنے نواسیاں دے نال بڑا پیار، بڑیاں محبتاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نواسے حسن تے حسین نو پیاس لگی ہے، پیاس لگی ہے، سبحان اللہ سبحان اللہ۔ نبی پاک دے نواسیاں نو پیاس لگی ہے، حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان حسن تے حسین تے منہ دے اندر ڈالی، پیاس دور ہو گئی، سبحان اللہ سبحان اللہ۔ تے شاعر بولیا حدیث پاک دا ترجمہ آندا، چین دین دے قرار دین دے نا حسین دا او سینہ ٹھار دین دے، چین دین دے قرار دین دے نا حسین دا او سینہ ٹھار دین دے، ساڈا عقیدہ تے یقین چنگا لگدا ہے او دے
دے نانے دادی نے چنگا لگدا ہے او دے نانے دادی نے جگر مومن دا ٹھار دیندا اے نا حسین دا او سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا او سینہ ٹھار دیندا اے حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے حسن تے حسین نو پیاس لگی ہے حدیث پاک دا ترجمہ شاعر نے کمال کر دیتی بڑی محبت دے نال سماعت فرمان دے جانا او کو نانا موٹے آتے چھیندا اے سو رب دی بو سے دیندا اے سو رب دی بو سے دیندا اے زبان چسا کے پیاس بجھا دیندا اے نا حسین دا او سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا او سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا او سینہ ٹھار دیندا اے اگلی حدیث پاک سماعت فرمان دیا جانا گپ نہیں سناواں گا اللہ دا قرآن سناواں گا یا مدینے والے دا فرمان سناواں گا بڑی محبت نال سماعت فرمان دے جانا آقا فرمان دے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرے وچوں میں حسین وچوں حضرات محترم مننا پئے گا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے نبی پاک دے گھرانے دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر او بندہ پکا سچا مسلمان نہیں ہے اہل بیت دے نال پیار کیجئے نبی پاک دے گھرانے دے نال پیار کیجئے حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے نواسے حسن تے حسین دے نال بڑا پیار نبی پاک دی بیٹی فاطمہ سبحان اللہ حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی بیٹی فاطمہ دے نال بڑا ہی پیار نبی پاک دی بیٹی فاطمہ آئیاں نے صدقے قربان جاواں حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ کا استقبال کیتا نبی پاک نے متھا چومیا سبحان اللہ نبی پاک نے اگے بڑھ کے پیار کیتا حضرات محترم سبق ملدا ہے اہل بیت دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں کہ بیٹیاں دے نال پیار کرنا ہے بیٹیاں تو نفرت نہیں کرنی حضرات محترم بیٹیاں دے نال پیار کرنا ہے بیٹیاں دے نال محبت کرنی ہے شفقت کرنی ہے تے بھی محبت دا ترانہ بولا بھائی صاحب بٹی صاحب دا آرڈر پورا کراں بات ختم کراں کہ اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا نے دعاواں کر دیاں نے بابا نے دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے نا شکوہ کر تقدیراں دا
بڑا مان نانو ویران دا، بڑا مان نانو ویران دا، ویران دی رونق ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے۔ رائے ونڈ دے رہن والیاں، کتاب و سنتیاں پروانیاں، مرکز سبحان دے اندر ہونے والیاں، سونے نبی دیا سونیاں امتیاں، بیٹیاں دے نال پیار کریا کر، نفرت نہ کریا کر، بیٹیاں دے نال پیار کریا کر، تیاں دین والا بھی اللہ ہے، بیٹے دین والا بھی اللہ ہے، اولاداں دی تقسیم کرنے والا اللہ، تائیں تے کہنا پوے گا اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، اے آندیاں لے کے رحمتاں وی بابا تے رزق چ برکتاں وی، بابا تے رزق چ برکتاں وی، بڑیاں خوش قسمت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، بہناں تے پراؤنیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، جد ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، ویڑے دی زینت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، ماں باپ نوان بچان گیاں، دوزخ تو ربانی چھڑان گیاں، دوزخ تو ربانی چھڑان گیاں، دوزخ تو رکاوٹ ہوندیاں نے، دوزخ تو رکاوٹ ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پراؤنیاں ہوندیاں نے، بہناں تے پراؤنیاں ہوندیاں نے۔ حضرات محترم، بیٹیاں دے نال پیار کیجئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دے نال پیار کیجئے۔ حضرات محترم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دے نال پیار کریں گا، اللہ لہرا بہنا کر دے گا، سبحان اللہ۔ حضرات محترم، اللہ دا قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن دعائیاں دے رہے ہیں، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ اسی بڑے گناہگاراں بڑے سیاکاراں اللہ سونیا تیری رحمت دے امیدواراں اللہ سونیا سانو ساریاں نو معاف فرما یا اللہ بڑے گناہگاراں تیری رحمت دے طلبگاراں اللہ سونیا سانو ساریاں نو معاف فرما اللہ سونیا جو ہسپتالاں دے اندر بیمارے یا گھراں دے اندر بیمارے روحانی بیماری یا جسمانی بیمارے اللہ سونیا سارے بیماراں نو اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما اللہ سونیا سانو ساریاں نو 5 وقت دا پکا سچا نمازی بنا اللہ سونیا جنہ پینا کل ویر کوئی نہیں اولاداں دے منہ نو ترس دیاں پیاں نے اللہ سونیا میں مسافر بندہ واں دعا کردا پیاں اللہ تو آپ ہی ہے میں مسافر بندے دی دعا کدی رد نہیں کیتی اللہ تو آپ ہی ہے جدو سفید والا والے بابے میرے کول منگ دینے مینوں خالی موڑن لگیا شرم ہوندی ہے اللہ میں مسافر بندہ واں دعا کردا پیاں بزرگ بھی بیٹھے نے دوست احباب بھی بیٹھے نے گھراں دے اندر ماما بہناں بھی سوندیاں پیاں نے اللہ سونیا جنہ پینا کل ویر کوئی نہیں اولاداں دے منہ نو ترسدیاں پیاں نے اللہ سونیا اس پین نو نیک سالے ویر عطا فرما اللہ سونیا جنہ پینا کل اولاد کوئی نہیں اپنی رحمت دے نال نیک سالے بیٹے بیٹیاں عطا فرما اللہ سونیا جنہ نو اولاداں دتیاں نہیں ماپیاں دے فرما بردار بنا اللہ سونیا جنہ نو اولاداں دتیاں نہیں ماپیاں دے فرما بردار بنا اللہ سونیا مسجد نبوی دی حاضری نصیب فرما بیت اللہ دی حاضری نصیب فرما اللہ سونیا اپنے اس مرکز سبحان نو رہندی دنیا تک آباد فرما جو تیرے اس گھر نو آباد کر دینے تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ سونیا بھائی اسحاق بٹی صاحب نے بڑی محبت دے نال دعوت دیتی اللہ سونیا تیرا قرآن سنایا مدینے والے دا فرمان سنایا اللہ سونیا قبول فرما اللہ سونیا اگر اچھا بیان ہو گیا تے تیری رحمت دے نال اگر کوئی کمیاں رہ گئیاں نے تے میری طرفوں اللہ سونیا درگزر فرما اللہ سونیا درگزر فرما یا اللہ میاں عبدالحمید محمدی صاحب دار و توحید والے رائے ونڈ والے اللہ سونیا گلی گلی کوچے کوچے پیغام دے رہے نے تنی توحید دا اللہ سونیا محنتاں قبول فرما اللہ سونیا بھائی ناصر میں صاحب دے والد محترم دنیا تو چلیں گے اللہ سونیا بزرگانو جنت وچ اللہ مقام عطا فرما اللہ سونیا میرے بہت ہی پیارے دوست بھائی عبدالقیوم صاحب لاہور والے کل پرسوں اللہ سونیا انہاں دے ابو جان دنیا تو چلیں گے اللہ سونیا جنت وچ اللہ مقام عطا فرما اللہ سونیا جماعت عظیم شاعر
شاعر سلام حضرت مولانا فدا الرحمان طیب صاحب دی والدہ محترمہ دنیا تو چلیاں گئیاں، اللہ سونے ماں جی نو جنت وچ اللہ مقام عطا فرما۔ اللہ سونے ساریاں واسطے مل کے دعا کردہ پیا، اللہ سونے کسے دا ابو فوت ہو گیا، کسے دی امی فوت ہو گئی، کسے دا بھائی بہن فوت ہو گیا، اللہ سونے ساریاں واسطے مل کے دعا کر دے پیا، اللہ سونے انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا۔ یا اللہ میرے نانا نانی جانوی دنیا تو چلیں گے، اللہ سونے جنت وچ اللہ مقام عطا فرما۔ اللہ سونے دلاں دے راز تو جاننا ہے، اللہ سونے ساریاں دی نیک تمنا پوریاں فرما۔ اللہ سونے جو منگ سکے اویں عطا فرما، جو نہیں منگ سکے بن مانگے عطا فرما۔ اللہ سونے دل بڑا بے چین ہے، مکہ تے مدینہ ویکھنا ہے، اللہ سونے آسانی والے معاملے فرما۔ یا اللہ بھائی ساک بٹی صاحب دیاں مشکلات آسان فرما۔ اللہ سونے جو مقروض نے اپنی رحمت دے نال آسانی والے معاملے فرما۔ یا اللہ بھائی ساک بٹی صاحب دے والد محترم بھائی محترم جناب حاجی یعقوب صاحب نو صحت و عافیت والی، ایمان والی، شان والی، ٹور والی، عزت والی، وقار والی لمبی زندگی عطا فرما۔ اللہ سونے صاحب کا مسجد دے امام خطیب حضرت مولانا قاری رمضان محمدی صاحب نو صحت و عافیت والی، ایمان والی، شان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ سونے جو منگ سکے اویں عطا فرما، جو نہیں منگ سکے ساڈے واسطے بہتر بن مانگے عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔